ہاں جی تے مترو پیارو، کی حال چال؟ ٹھیک ٹھاک او سارے؟ کردے اپنے برانڈ نیو ولاگ چ سواگت۔ تے اپنا اج دا جیہڑا ولاگ ہیگا بڑا گھینٹ ہون والا، کیونکہ آپاں چلے آں کسے کم تے۔ آ جاؤ فیر تہانوں دسدے آں۔ ڈبہ وی میرے کول ای رکھتا وا۔ سدھو موسے والا چلے گا وچ کہ نہیں بھا جی؟ چلے آں سمندری نوں، صحیح اے، کم آ تھوڑا جیہا اوتھے، گڈی دا سامان لیاؤنا۔ شراڑ جا رہی، شراڑ دی بڑی چس یار۔ اگر تسیں پرانا ولاگ نہیں دیکھیا، تسیں شارٹ دیکھے ہونے اوتھے یوٹیوب تے۔ میں کہندا شراڑ دی جیہڑی چس آ نا استاد، ایکسل آلیاں نوں پچھے کردا شراڑ قسم نال۔ چیک کرو انٹیریئر روم چیک کرو ایہدا۔ تے ایمپلیفائر بکدا جیہدا بکن دا حق آ ایہدا۔ تے لو جی، آپاں ایتھوں نکل گئے۔ ہن تہانوں جا کے سارا ولاگ دکھاواں گے۔ ولاگ پورا دیکھنا اینڈ تیکر۔ تے جیہڑے میرے چینل تے نویں آ، سبسکرائب کر لو، ٹھیک اے۔ تے آپاں نکل گئے آں، نالے تہانوں دکھاواں گے راہ چ کی کی کیتا تے کی کی چل ماریا، کی نہیں۔ تے نالے تسیں ولاگ دے مزے لو، نالے تسیں چل مارو ساڈے نال، تے نالے چینل سبسکرائب کر لو، کیونکہ جدوں وی میں نواں ولاگ پاواں، تہانوں نوٹیفکیشن آ جائے۔ تے آ جاؤ فیر میوزک دا مزہ لو تے نالے سنیمیٹک جیہڑا ٹچ آ اوہدا مزہ لو۔ آ جاؤ۔ ہاں جی، تسیں دیکھیا ہونا وا استاد ریمبو دیاں گلاں تے نالے استاد ریمبو دی ڈرائیوری، کیونکہ استاد ریمبو راکٹ لانچر بنا کے لیایا تہاڈے سامنے اکھاں دے، ٹھیک اے۔ تے آپاں سمندری وڑ گئے آں، نالے تہانوں دسدے آں کی اگے کرنا کی نہیں، ٹھیک اے۔ تے یار رش ای بڑا استاد سمندری چ، جیہڑے سمندری سبسکرائبر ہیگے اوہناں نوں پتا ہونا ایہہ کیہڑے روڈ آ، کیہڑی جگہ نہیں اے۔ آپاں رش دی وجہ توں ایتھوں دی بس اڈے ول دی ہو جانا، کیونکہ باہروں باہر رش بڑا، ٹریفک واہوا شارٹ سی۔ تے استاد ہونی برود دا طیارہ بنا کے لئی جاندے نیں، ٹھیک اے۔ ایتھے اک جگہ کم آ، اوہ کم تہانوں دکھاؤندے کیہڑا وا۔ گڈی دا تھوڑا جیہا سپیئر پارٹ لینا سی، کچھ اک دو سینسر لینے سی گڈی دے، لے کے تے آپاں تہاڈے سامنے نکلنا ایہدے نال ای۔ تے استاد ہوناں ڈرائیوری تسیں چیک کرو، میں کہندا اک ہتھ دو ہتھاں نال، لے بھائی چک دے کم نوں۔ باقی تسیں ڈرائیوری تسیں چیک کرو استاد دی، میں وی بیٹھا نال، میں ڈریا جیہا بیٹھا کیونکہ استاد دا پتا نہیں لگدا کدوں کیہدے نال جوڑ دے۔ ٹھیک اے، تے باقی فیر تہانوں دکھاؤندے اگلا ماحول۔ تے لو جی، اپنا کم جیہڑا ایتھے ہیگا سی اوہ کر لیا۔ ہن آپاں نکل گئے آں ایتھوں۔ جاندے استاد نوں کہیا کچھ ہے کھوا، استاد ہونی کہندا ایہہ قلفہ کھانے، قلفہ ایتھے دا مشہور آ۔ لو جی، قلفہ تہاڈے سامنے اکھاں دے۔ لو جی، اسیں کھا رہے آں، کھا کے تہانوں دسدے۔ لو جی، آپاں قلفہ کھا کے، قلفہ بڑا چج دا سی۔ لو جی، آپاں نکل گئے۔ لو جی، اوہی لوگو، ہن نھیرا ہو گیا تے میں کہندا بہتا پیارا لگ رہیا۔ تے لو جی، آپاں نکل گئے آں واپسی، نالے تہانوں دکھاؤندے آں جا کے، ٹھیک، کیہڑی چیز لئی کیہڑی نہیں۔ میں کہندا یار، ہور گلیں گلیں شراڑ دا فل مزہ۔ میں کہندا تباہی ملدی یار، ایکسل نوں پچھے کڈھدا۔ میں اک ٹرائی لئی، تہانوں اوہدی ویڈیو نہیں پا سکیا کیونکہ بیٹری ڈیڈ ہو گئی سی۔ بیٹری ہن چارج کر کے تے فیر ایتھوں نکلے آں۔ تے نکلدے سار ای بھکھ لگی یار، لیز سٹنگ لئی، لیز سٹنگ لے کے ہن نکل تہاڈے اکھاں دے سامنے، ٹھیک اے۔ تے اوس توں بعد نھیرا ہو گیا یار، تے آپاں پہنچ گئے آں دکان تے، ٹھیک اے۔ ہن تہانوں اگے دکھاؤندے آں شراڑ دے ویو چیک کرو، تے نال تہانوں اندر میوزک وی سناؤندے آں۔ آ جاؤ، میوزک تے میرے کول کلپ پیا وا، جے کاپی رائٹ نہ آیا تہانوں اوہ وی دکھاؤنا۔ لو جی، اندر بہہ گئے آں، انٹیریئر فل ہے، بلو لائٹس۔ لو چیک کرو۔ جے تہانوں ولاگ دا مزہ آیا ہووے تاں سب چینل سبسکرائب کر لیو۔ ٹاٹا، ملدے آں اگلے ولاگ چ۔